بابا جی وال ساڑھے باپ ہو ابا جی ہو اج امت پریشان ویندے نہیں ہو گرمی دی شدت کیمرے دا راڑ تے گرمی دے نال مسجد حال اندر دمنا اوکھا ہویا پہ تے جدو قیامت دا دن ہوئے گا تے بابا جی آدم کہیں گے او میری اولاد غلطی تا میرے کلو ہی ہوئی آئی پر میری اللہ دے سامہ میں پیش نہیں ہو سکتا رب پوچھ لیا تو میں کیا کہاں گا انج کرو ابراہیم پیغمبر وال تر جاؤ وہ بھی کہیں گے میرا تیادہ بنا فرمانا جاؤ نو پیغمبر وال وہ کہیں گے میرا تیادہ پتر نہ سدریا جاؤ عیسیٰ پیغمبر وال جواب ملے گا لوکا مینو تے میری ماں نو رب بنا لے میں کیویں نیڑے ہوا آج معاشر دے میدان اندر اگر چلے گی تے ان دی چلے گی جنوں آمینہ دا چان کہیں دے جنہوں آمینہ دا چان کہیں دینے آج ان دی چلے گی سارے ادھر چلے جان گے میرے ویر سارے کہن گے نفسی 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 او میری جان بچ جائے اللہ اللہ ایک تھے کہیں گا امتی امتی اللہ میری امت ہے تی اسی امام کائنات امتی ہوتے فخر نالے سیر اچھا کر کے انشاءاللہ اللہ دی رحمت کرم دے نال اسی میدانے معاشر دے اندر جملہ بڑا بڑا سنانا چاہنا ہوا اگر سمجھ آئے تے تڑپ کے سبحان اللہ کہہ دینا حیات باقی ملاقات باقی توجہ میرے وار رہے صوفی تے فنکار برابر نہیں ہندے دعاں دے کردار برابر نہیں ہندے لکھن لگیا منصف جی کو جو غور کریں چور تے چوکیدار برابر نہیں ہندے چور تے چوکیدار برابر نہیں ہندے مجمع دی چوپ بلال نو دس دی پئیے ستے تے بیدار برابر پڑھو سبحان اللہ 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 توجہ میرے وہاں رکھ دے جانا گل بڑی پیاری کرنا چاہ رہے ہیں اسی ہوتے کہاں گے سارے نبیاں دی امتہ کھلوتیاں ہون گیا امت محمدیہ دے دیوانے ہون گے اسی کہاں گے اوہ سن لو لوکو ساڑی قسمت لکی ہو گئی نہیں سمجھ آئی ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی تڑپ کے سبحان اللہ چاہی دیئے ساڑی قسمت اسی ہوتے آکھاں گے لکی ہو گئی سارے پڑھو ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی ساڑے ہی سے حسنین دنانا ساڑی جنت پکی ہو گئی قرآن پاک دی دو تسلو تے فرمائش بڑی ہے عظمت صحابہ دے کلام دی لیکن میں نہ پھر صحیح انشاءاللہ توجہ میرے ور رہے انشاءاللہ ساڑھے دل وچ کوئی خرابی نہیں بے ادبی کرے جو ولیاں دی اسیو بدماش شرابی نہیں جی کوئی گال نہیں جی سونا جتروں گیا پھر صحیح گرمی بڑی لگ رہی تھا ساڑھے دل وچ کوئی خرابی نہیں بے ادبی کرے جو ولیاں دی اسیو بدماش شرابی نہیں بے عیب اندر جڑا عیب لبے اساں کیڑے ہو کتابی نہیں جڑی ہر تالے نو لگ جاوے اساں او شیطان دی چابی نہیں بنا صحابہ دی غلامی بادو گجرہ والے والیا تینو لبنی کدے نوابی نہیں جس دی سنگت نال پیغمبر غار دے اندر کار دے اندر حشر دے اندر جس دی سنگت نال پیغمبر غار دے اندر محشر اندر وچ خلافت بعد پیغمبر ابو بکر دا پہلا نمبر انشاءاللہ توجہ نال قرآن سنو دوائیتا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
वहुज़्ज़ी इलैकि बिजिज़्इ नख़लति तुसाक़ितु अलैकि रुतबन जनिय्या फ़कुली वश्रबी वक़र्रि ऐना फ़इम्मा तरयिन्न मिनल बशरि अहदा फ़कुली इन्नी नज़रतु लिर्रहमानि सौमन फ़लन उकल्लिमल यौम इंसिया फ़अतत बिही क़ौमहा तहमिलुहु क़ालू या मरियम लक़द जि'ति शैअन फ़रिया या उख्त हारून मा कान अबूकी इम्रअ सौइन वमा कानत उम्मुकी बग़िया फ़अशारत इलैहि क़ालू कैफ़ नुकल्लिमु मन कान फ़िल महदि सबिय्या क़ाल इन्नी अब्दुल्लाह आतानियल किताब वजअलनी नबिय्या। जिधर देखता हूँ वीराना वीराना, नज़र जो भी आया बेगाना बेगाना। बहुत शौक़ था आपको मिलने का, लद्दे वाल बड़े चवालो। ये महफिल तो है एक बहाना बहाना, यहाँ जो भी आया ठहराना कोई। लो चलते हैं हम भी रवाना रवाना। वबिल्लाहि तौफ़ीक़।